نمبر 2 عورت دی آواز تبھی پردہ ہے. ہوں تو لڑائی جھگڑا کرے دیا تے سارا محلہ سنتا پہ آواز. شریعت دا مسئلہ یہ ہے عورت حج تے ویندی پئی ہے یا عمرے واسطے مرد نے دا اچھی آواز نال پڑھنا ہوندا ہے لبیک اللہم لبیک. عورت اچھی آواز نال لبیک پڑھسی نالا دے کے بندے سن کے تے عورت ثواب نہیں گناہ لکھا ویسی. عورت ایسا آواز نال لبیک اللہم لبیک پڑھے. حج دا مہینہ آ گیا ہے. نامی دی فجر کل گھن کے 13ویں دی دیگر تک جن ویلے فرد نماز دا سلام پھرے مرد نے اچھی آواز نال پڑھنا ہے اللہ اکبر لا الہ الا اللہ اللہ اکبر وللہ الحمد. لیکن حج والے مہینے وچ نامی دی فجر کل گھن کے 13ویں دی دیگر تک جن ویلے عورت فرض نماز دا سلام پھیرے عورت نے اچھی آواز نال اللہ اکبر نہیں آکھنا. اچھی آواز نال اللہ اکبر آکھسی ثواب نہیں گناہ لکھا ویسی. عورت ایسا آواز نال آکھنے اللہ اکبر. اذان دا ٹائم تھی گیا عورت کو اذان لیون دی اجازت نہیں ہے. ساڈیاں ماواں بھیڑاں یہ مسئلہ یاد کر کے جڑا ہن سناون لگا کتاباں دے اندر مسئلہ لکھا ہوا ہے. عورت گھر دے اندر نماز پڑھدی پئی ہے. میں مثال دینا فجر دی نماز ہے تے فجر دی نماز پڑھدے ویلے عورت نے اپنے گھر دے اندر اچھی آواز نال نماز وچ قرآن چا پڑھے الحمدللہ رب العالمین الرحمن اچھی آواز نال قل هو اللہ احد اللہ الصمد اچھی آواز نال. اگر نماز دے اندر اچھی آواز نال عورت نے قرآن پڑھے تے عورت دی نماز دے اندر تلاوت والی آواز گھر تو بہر کے پرے بندے سن کے دیے عورت دی نماز ٹوٹ گئی ہے. اچھی آواز نال قرآن پاک دی تلاوت کرن دی اجازت نہیں. اچھی آواز نال عورت کو اللہ اکبر آکھن دی اجازت نہیں. اچھی آواز نال لبیک آکھن دی اجازت. تے شادیاں تے گانے گا کے پورے محلے کو سناون دی کیویں اجازت ہے. ربیع الاول دے مہینے دے اندر میلاد دیاں محفلاں وچ شعر و شاعری کر کے پورے محلے کو سپیکر دے سناون دی کیویں اجازت ہے. اچھی آواز نال قرآن پڑھے تا گناہ ہے. اچھی آواز نال اللہ اکبر آنکھے تا گناہ ہے. اچھی آواز نال لبیک آنکھے عورت تا گناہ ہے. تے میلاد دی محفل کی شعر و شاعری کر کے پورے محلے کو سنانا کیویں گناہ نہیں. شادیاں تے گانے گا کے دے پورے محلے تے شہر کو گانے سنانا کیویں گناہ نہیں. عورت دے نام دا بھی پردہ ہے عورت دی آواز دا بھی پردہ ہے. قرآن پاک دا حوالہ ہے 18واں پارہ سورت دا نام ہے سورت النور تے آیت نمبر 31 فرمایا وَلَا يَضْرِبْنَ بِأَرْجُلِهِنَّ لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِن زِينَتِهِنَّ. خبردار مسلمان عورت اپنے گھر دے اندر ٹردی ودی ہے گھر دے کم کار ودی کریں دیئے بہاری دے دی پئیے تھان دے بردن ہو دی پئیے. اللہ فرمائے دے خبردار خیال کرے مسلمان عورت زور نال اپنا پیر زمین تے نہیں رکھنا. اللہ کیوں فرمایا لِيُعْلَمَ مَا يُخْفِينَ مِن زِينَتِهِنَّ. اگر تے مسلمان عورت زور نال زمین تے پیر رکھا گھریچ متا تیرے پیرانے زیور دی آواز گھر تو بیر پرایا بندہ نہ سنگھنے. اور جیرے زیور تے گانے پاتی ودی ہے ان زیور تے گانے دی آواز بھی بہر نہیں منجنی چاہی دی. ہون تا آپس کی لڑدیاں پھڑدیاں تے گانے گانیاں تے ڈانس کریں تے پورے محلے تک آواز میں دی پئی ہے. 22 پارے دی الفاظ رب العالمین فرمین فلا تخزان بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلنا قولا معروفا. یہ پہلا صفحہ ہے سورۃ الاحزاب 22 پارہ آیت
دتیس دروازے تے کوئی بندہ آ گیا ہے گھر دے اندر مرد کوئی نہیں ابا نہیں بھائی نہیں پتر نہیں کم کار واسطے بازار گئے ہوئے زمینہ تے گئے ہوئے ملازمت تے گئے ہوئے گھر دے اندر صرف عورتاں ہی کوئی بندہ دروازے تے آ گیا ہے ابے کو ملنا چاہتا ہے تیرے بھائی کو ملنا چاہتا ہے دروازہ کھڑکایا آواز دیتی اللہ فرمائے دے خبردار مسلمان بی بی فلا تخزان بالقول دروازے تے آمن والے پرائے بندے نال نرم نرم لے جنان گال نہ کرے نرم زبان نال باویں اودے نال اللہ کریم کیوں فرمایا فیتم الذی فی قلبہ مرض جے کر دروازے تے آمن والے پرائے بندے نال تے نرم نرم لہجے وچ میٹھے انداز نال گال چکیتی مردوں بندے دے دل وچ تیرے متعلق غلط خیال پیدا نہ تھی ونجے اللہ کی میں گال کرنی ہے کہ سخت لے جنال جواب بھائی دروازے تے نہ کھڑو چلا من ابا گھر کو نہیں بیٹھا سخت لے جنال کرنی ہے قرآن دی آیت ہے پتر میرا گھر کو نہیں بیٹھا شام دے ٹائم واسی ہوئے چکر لاوے ہوں دروازے تے نہ کھڑو چلا من سخت لے جنال اللہ فرمائے جواب لے وَقُلْنَا قَوْلًا مَعْرُوفًا تے دروازے تے آن والے پرائے بندے نال لمبی گال بھی نہیں کرنی ماتا لمبی گال کریں محلے لگو شک نہ پہ ونجے اے پرایا بندہ اتنی دیر دا این دروازے تے کیوں کھڑوتا ہوئے ہے شریعت دا مسئلہ شک لکھا تو ہی بچنا چاہیے